گرامی قدر حضرات جڑے ویلے تہجد دا ویلا قریب ہی ہویا ادھر انہوں خیال آیا میں مسجد دیاں صفاں دے وچ چھپ جاواں ایک روایت مسجد دیاں صفاں دے اندر چھپ گیا ایک روایت مسجد دے اندر ایک چار پائی او دے نیچے چھپ گیا جڑے ویلے تہجد دیاں اذاناں دا ویلا قریب ہی ہویا حضرت خضر علیہ السلام تشریف لگے آئے آپ نے دروازے نو دستک دیتی حضور غوث پاک فرمانے نے کون ہے عرض کی تھی لاجپالا خضر علیہ السلام آیا فرمان لگے کدھر آئے ہو عرض کی تھی لاجپالا فلاں علاقے دا کتب فوت ہی ہو گیا ہے وہ تھے ایک کتب دی ضرورت ہے عرض کی تھی لاجپالا جو صبح تک کتب نہ گیا علاقہ گمراہی دی طرف چلا جائے گا لاجپالا تو سیدھے غوث میرا ہو کتب عطا فرما دے ہو فرمایا اندر اندر تشریف لگے آئے فرمایا جا مسجدیاں صفاں پھول مسجدیاں صفاں پھولیاں چور نکلے او کہنے لگی چلیے کتب صاحب کہنے لگا ماتا چورا فرمان لگے تیرے دن نظر غوث پاک دی پہ گئی ہے تو چور نہیں رہا کتب بن گیا کتب بن گئے ہیں امی قدر حضرات پتہ چلیا نان کے بھی ولی تے داد کے بھی ولی حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے ابا جی دا نام سی حضرت ابو صالح موسیٰ جنگی دوست رحمت اللہ تعالیٰ علیہ آپ جڑے ویلے جوان ہوئے تے دن روزہ رکھ دینے رات نو عبادت کر دینے آپ ایک دن دریا دے کنارے جا رہے روزہ رکھے روزے دی حالت ہی جا رہے تے ادھر افطاری دا ویلا قریب ہے ادھر خیال آیا کہ روزہ بھی کھولنے حکم بھی یہ ہے کہ روزے دا جدو ٹائم آ جائے تے پھر روزہ جلدی افطار کر لو خیال آیا روزہ بھی افطار کرنے تے کران کی دریا دے کنارے جا رہے تھے ایک سیب رردہ جا رہا افطاری دا ویلا ہویا سیب اٹھایا تے کھا لیا خیال آیا کھادا تے سہیا مالکہ نو پوچھ کے کھادا ہی چل دے اسے دریا دے کنارے جا رہے تے دیکھیا کہ اسے دریا دے کنارے سیبان دا باغ ہے سیبان دے باغ ہی چلے گئے اس سیبان دے باغ دے مالک دا نام حضرت عبداللہ سومی اوہی حضور غوث پاک دے نانا جی جا کے نا عرض کر رہے ہیں یہ بیگانہ سیب کھا دے تے معافی لین آیا ولی نے ولی نو وکھیا اللہ دے بندے ول وکھیا ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں آنکھ وچ پاکے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے گرامی قدر حضرات جڑے ویلے وکھیا نا تے کہنے لگے جی معافی لین آیا حضرت عبداللہ سومی رحمت اللہ تعالیٰ علیہ نو خیال آیا بندہ تے کو پکا آیا ہے بندہ تے کو پکا آیا فرمان لگے ایویں سیب دیاں معافیاں نہیں مل دیاں بابر صاحب نوازش کے بیٹھ جاؤ بولو سبحان اللہ فرمان لگے ایویں سیب دیاں معافیاں نہیں مل دیاں حضور کرنا کی پوے گا فرمان لگے میرے باغ دی 6 سال گوڈی کر 6 سال گوڈی کی تھی پھر حضرت عبداللہ سومی دی بارگاہ حضور 6 سال گوڈی کر لئیے فرمان لگے ایڈی جلدی سیب دیاں معافیاں نہیں ملدیاں 6 سال اور کر گرامی قدر حضرات جڑے ویلے 12 سال گوڈی کی تھی اس باغ دی 12 سال گوڈی کر کے حضرت عبداللہ سومی دی بارگاہ جی آ گئے عرض کر دینے لاجپالا میں گوڈی کر لئی ہے میری خدمتاں پوریاں ہو گئی ہیں اج تے سیب دی معافی دے دیو فرمان لگے اجے بھی سیب دی معافی نہیں اجے بھی ایک شرط باقی ہے عرض کی تھی لاجپالا شرط کیویں دی فرمان لگے میری ایک بیٹی ہے اکھاں تو نبینی ہے پیراں تو لولی ہے کنا تو بولی ہے دماغ دی مزورہ ہے تینوں او دے نال شادی کرنی پوے گی عرض کی تھی لاجپالا
شادی کر کے بھی سیب دی معافی مل جاوے سودا مہنگا کوئی نہیں جڑے ویلے وقت تقاضیاں دے مطابق نکاح ہو گیا حضور غوث پاک دے بابا جان حضرت عبد الصالح موسیٰ جنگی دوست آپ فرماندے نے جڑے ویلے میں حجرے عروسی دی اندر گیا فرماندے نے اکھاں بھی ٹھیک پیر بھی ٹھیک دماغ بھی ٹھیک حسن دی تاجدار تے ملکہ بیٹھی ہے فرمان لگے میں ٹریا حضرت عبداللہ سومی دی بارگاہ چی آیا تے آگے کہن لگے لاجپالا تو سایہ کھیاسی دماغ دی مزورہ اکھاں تو نہ پینی ہے پیران تو لولی کرنا تو بولی او دے حسن دی تاجدار پیر بھی ٹھیک ہاتھ بھی ٹھیک اکھاں بھی ٹھیک نے دماغ بھی ٹھیک ہے فرمان لگے اکھاں تو نہ پینی تایا کھیا کدے کسے نو گناہ کر دیا اکھاں دے نال وکھیا نہیں پیران تو لولی تایا کھیا گناہ مول چل کے نہیں گئی ہتھاں تو ڈوری تایا کھیا ہاتھ گناہ مول ودائے کوئی نہیں دماغ دی مزورہ تایا کھیا غلط خیال اپنے دماغ جی سوچیا نہیں فرمان لگے جڑا تو متقی ہے تیری بیوی بھی ایویں دی ہونی چاہی دی سی جدو باپ انج دا ہوئے ماں انج دی ہوئے پتر غوث پاک جم دینے پتر غوث پاک جم دینے گرامی قدر حضرات او قدر والیاں چادرہ لین والی کدے ماں آ جائے نا جیڑی مسلح بچھان دیئے درود پڑھ دیئے بیٹے نو نماز دی دعوت دین دیئے درود پڑھ دیئے بیٹے نو دودھ دین دیئے درود پڑھ دیئے تے پتر وڈا ہو کے شیخ عبدالقادر جیلانی بن دے کدھر بابا فرید بن دے کتے داتا علی حجویری کتے پیر معین الدین چشتی اجمیری کدھر پیر پٹھان رحمت اللہ تعالیٰ لے حضور کو سے پاک یتیم ہو گئے تے فرمان لگیاں جا پترا محمد دا دین پڑھ کے آ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی کمیز دی اندر 40 دینار سی کے دیتے تھے فرمان لگیاں مرنو مر جائیں جھوٹ نہ بولی حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپنو آپ دی والدہ وسیعت فرمانی نے پترہ جھوٹ نہ بولے آج تے 40 دینار کمیز دی اندر سی کے دیتے جڑے ویلے مدرسے دی اندر تشریف لے کے جا رہے جڑے ویلے رستے دی اندر آئے 40 افراد دا ڈاکوان دا کافلا ڈاکوان نے حضور غوث پاک دا رستہ روک لیا کہنے لگے بچی آؤ تیرا نا کی ہے فرمان لگے میری ماں نے میرا نا عبدالقادر رکھی ہے کہنے لگے بچیا تیرے کول کی ہے فرمان لگے میرے کول 40 دینار نے اونا دے پیران دے تھلے زمین نکل گئی خیال آیا اسی جتھے چوری کرنا جانے آؤ لوگ ساڑے نال جھوٹ بول دین ایک لئی بچایا ہے جڑا سچ پیا بول دے کہن لگے بچیاں تیرا تعارف کیے فرمان لگے میری ماں دا نام ام الخیر میرے باپ دا نام ابو صالح موسیٰ جنگی دوست رحمت اللہ تعالیٰ علیہ تو او کہن لگے آج وکھرائی دینے آئے کہ آج ساڑے سامنے بچہ سچ پیا بول دے کہن لگا بچیاں جو جھوٹ بول دا تیرے دینار بچ جانے سن فرمان لگے میرے دینار تے بچ جانے سن میرا ایمان نہیں سی بچنا تے او جڑا ڈاکوان دے کافلے دے سردار او دا نام احمد بدوی ہے احمد بدوی کہنے لگا بچیا میں تیرے ہاتھ دے ہوتے توبہ کرنا انہیں توبہ کی تھی کلمہ پڑھیا 40 افراد ڈاکوان دا کافلہ کہنے لگے جدو چوری دی نیت نالے آئے سا اودوں بھی ایسا سردار منے ہے آج تو پہلے توبہ کی تھی آج بھی اسی تینوں ہی اپنا سردار پہ مننے آؤ کہ کہنے لگے اسی سارے توبہ کرنے آؤ انہاں سارے حضور غوث پاک دے ہاتھ دے ہوتے توبہ کی تھی انہاں دے وچ ایک ڈاکوئی ہوئے
جدی قبر بیت اللہ شریف دے قریب بنی او نالے توبہ کر دیتے نالے پڑھ دینے بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گرانا حضور غوث پاک فرماندے نے جڑ ویلے میں مدرسے داخلی ہو گیا بغداد شریف دے جامعہ نظامیہ چ داخلہ لے لیا فرماندے نے میں بھکھا دے نال میری یہ حالت ہی ہو گئی فاقیاں دے اندر زندگی بسر کر رہا کھاون نو کھانا نہیں مل رہا فرماندے نے میں درختاں دے پتے کاٹ دریائے دجلہ دے کنارے میں گزارے کرنا فرمان لگے میری بھوک دے نالے حالت ہی ہو جاندی کہ میں بے ہوش ہی ہو جانا لوگ میں نو مردہ سمجھ کے گسل دے دین گسل دے کہ اے سامنے دے دے ویلے جنازہ پڑھن لگ دینے میں کلمہ پڑھ کے اٹھ کے بے جانا دے نالے کہنے بڑے لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ حضور غوث پاک نے حفظ کیتا درس نظامی پڑھیا علم پڑھیا فقہ پڑھی منطقی پڑھی جڑے ویلے مدرسہ بنا لیا کہ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ چ مائی اپنا بچہ لے کے آئی تے آ کے کہنے لگی لج پالا آ میرا بچہ تے انہوں دین پڑھاؤ فرمان لگے اماں بچہ چھڑ جا اماں بچہ چھڑ کے چلی گئی تو تھوڑے دنوں دے بعد آئی تے اوہی بچہ مدرسے دے سینے چ دال دے نال روٹی کھا رہا اماں نو بڑا غصہ اماں نے بچے دی حالت ویکھی نازک ہے طبیعت نساز ہے جڑے ویلے حضور غوث پاک دے حجرے چ گئی تے حضور غوث پاک مرغے دے نال روٹی تناول فرما رہے کہن لگی وے بابا میں اس واسطے اپنا بچہ نہیں سا چھڑ کے گئی کہ میرا بچہ دال کھاوے تو ککڑ کھاویں حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے اماں حکمیوں میں فرمان لگیاں میں بابا میں دے سکیوں دے پیڑیاں دے نال اپنے بچے دی پڑوش کی تھی میرا بچہ مدرسے دے سین جو دال پیا کھاندے تسی مرگی پہ کھاندے ہو حضور غوث پاک نے مرگے دیاں ہڈیاں جمع کی دیاں فرمان لگے کم بھی اذن اللہ اللہ دے حکم دے نال زندہ ہو جا او مرگا بانگا دیندہ زندہ ہو گیا حضور غوث پاک فرمان دینے اماں جدو تیرا پتر اس مقام تے آوے پھر پاویں دال کھاوے یا ککڑ کھاوے اماں می نالے حضور غوث پاک دی شان ویکھ رہی تے نالے کاری بند رب دے نظر کر کے تقدیر بدل دے رب دے نظر کر کے تقدیر بدل دے لکھی ہوئی ایک قلم والی تحریر بدل دے گرامی قدر حضرات 5 تو 7 منٹ میں بس اختتام والا رہا ہوں حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ جیڑا جبتنا زبتن فرماندے سن بہت مہنگا جیڑی دستار مبارک پہندے سن بہت مہنگی گرامی قدر حضرات حضور غوث پاک دے لباس تے اتے ایک چور دی نظر پہ گئی کہ دی بولو او چلدا چلدا جڑے ویلے آستانے چ آیا نا تے رات دا ویلا جڑے ویلے بابا جی دے حجرے ول جاوے تے بابا جی او دا خیال سی کہ بابا جی اج سو جان تے میں جبہ اٹھاواں تے لے جاواں
بابا کدوں سویں لگی والیاں دی اکھ نہیں لگ دی اے رفیق تو تارے گندا رہو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے گرامی قدر حضرات بابا جی دے حجرے دے وچوں اللہ ہودیاں آوازاں آ رہی ہیں جڑے ویلے بابا جی دے آستانے حجرے ول جڑے ویلے قدم لے کے جاندا تے او اکھاں تو نبینا ہو جاندے آستانے دے باہر نکلن دی کوشش کر دے تے بینا ہو جاندے اکھاں دی بینائی واپس آ جاندی ہے گرامی قدر حضرات جڑے ویلے تہجد دا ویلا قریبی ہویا ادھر انہوں خیال آیا میں مسجد دیاں صفان دے وچ چھپ جاواں ایک روایت مسجد دیاں صفان دے اندر چھپ گیا ایک روایت مسجد دے اندر ایک چار پائی او دے نیچے چھپ گیا جڑے ویلے تہجد دیاں اذاناں دا ویلا قریبی ہویا حضرت خضر علیہ السلام تشریف لگے آئے آپ نے دروازے نو دستک دیتی حضور غوث پاک فرمانے نے کون ہے عرض کی تھی لاجپالا خضر علیہ السلام آیا فرمان لگے کدھر آئے ہو عرض کی تھی لاجپالا فلاں علاقے دا کتب فوت ہی ہو گیا ہے وہ تھے ایک کتب دی ضرورت ہے عرض کی تھی لاجپالا جو صبح تک کتب نہ گیا علاقہ گمراہی دی طرف چلا جائے گا لاجپالا تو سیدھے غوث میرا ہو کتب عطا فرما دے ہو فرمایا اندر آ جا اندر تشریف لگے آئے فرمایا جا مسجدیاں صفاں پھول مسجدیاں صفاں پھولیاں چور نکلے وہ کہنے لگی چلیے کتب صاحب کہنے لگا مادہ چورا فرمان لگے تیرے دن نظر غوث پاک دی پہ گئی ہے تو چور نہیں رہا کتب بن گیا کتب بن گئے ہیں وہ کتب بن کے جا رہا تے پردہ کی جا رہا میں پڑھ دے ماں بھئی وہ نالے کتب بن کے جا رہا تے نالے کہہ رہا اللہ پاک منو سارے غمہ تو بچایا اے اللہ پاک منو سارے تسی بھی میرا میرا کر لو ہاتھ بلند کرو منو بابر نے آکھیا جی میرا میرا ضرور کرنے اللہ پاک منو سارے غمہ تو بچایا ہے اللہ پاک منو سارے غمہ تو بچایا ہے جدوں دا میں میرا ورد پکایا ہے جدوں دا میں میرا ورد پکایا ہے اللہ پاک منو سارے غمہ تو بچایا ہے جدوں دا میں میرا ورد پکایا ہے پھر آ جا دنوں دساں کیڑا میرا دستگیر آ جان دنوں دساں کیڑا میرا دستگیر اوہ دستگیر جڑا میرا دمیر اوہ دستگیر جڑا میرا دمیر چھڑے ویلے باج مارا بولو گے سبحان اللہ جڑے ویلے واج مارا اس ویلے آیا اے جڑے ویلے واج مارا اس ویلے آیا اے جدوں دا میں میرا ورد گرامی قدر حضرات حضور غوث پاک رضی اللہ تعالی عنہ جدوں تقریر فرماندے سننا تے
ایسا عالم ہوندا سی کہ 400 علماء دی تعداد دے اندر آپ دی تقریر لوگ لکھ دے ہوندے سن تے 70 ہزار دا مجمع ہوندا سی 70 ہزار دا ایک دن تقریر نہ کیتی تے لوگاں آکھیا کہ حضور تسی تقریر نہیں کیتی تے آج کی کرنا ہے؟ فرمان لگے آج سخاوت کران گے عرض کیتی لاجپالا او کیویں دی فرمان لگے کہ جتنے بھی بغداد دے چور تے ڈاکو نے ساریاں نو لکے آؤ ساریاں نو مریدین جڑے ویلے لے کے آئے نا ایک کی نظر کی تھی ساریاں نو ولی بنا دیتا وہ سارے ولی بن کے جا رہے نالے کہہ رہے بند رب دے نظر کر کے تقدیر بدل دیں دے بند رب دے نظر کر کے تقدیر بدل دیں دے لکھی ہوئی ایک قلم والی تحریر بدل دیں دے بس بھئی تقریر ختم ہو گئی.